ماشاء اللہ دوجھ ہاتھ کتھے ہے ان کر کے شاباش او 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 قرض میں ہاتھ رکھو شاباش اب میں خطاب کے لیے دعوت دے رہا ہوں آج کے اس پروگرام کے چیف گیسٹ مہمان خصوصی مفسر قرآن محسود الزماں حضرت مولانا علامہ احمد شعیب خان صاحب حفظہ اللہ۔ کوئی ناراضگی تو نہیں نا قریب قریب آؤ گے بیٹا ای کو کم کرو اللہ اللہ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس والشجرة الملعونة في القرآن سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تھوڑا رخ میرو پھیرے، آواز تو اچھا کرو جی، آواز ٹھیک ہے اچھا کرو، اس سے رخ میرو پھیرو جی تھوڑا. قابل عزت و احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، کافی طویل عرصہ تو بعد پھر ایک مرتبہ اللہ رب العزت نے اس مسجد وچ دین دیاں چند گلاں باتاں بیان کرن واسطے حاضری دی توفیق نصیب فرمائی ہے، الحمدللہ. اج دی ساری حاضری دا عنوان ہے معراج النبی صلی اللہ علیہ وسلم. فصیح اللسان بفضل المنان، عالم ربانی جناب حضرت مولانا محمد آصف عثمانی صاحب زید مجدہ تھوڑے سامنے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دی جسمانی معراج دا ذکر خیر فرما چکن. جسمانی معراج دا مطلب کہ روح اور جسم سمیت اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم نو سیر کرائی. مکہ مکرمہ چوں بیت المقدس تک اتے جتنا اللہ نو منظور ہے اللہ کریم لے گیا. جسمانی معراج آپ صلی اللہ علیہ وسلم نو ہی کویا، روح اور جسم سمیت. تے روحانی معراج اللہ نے آپ صلی اللہ علیہ وسلم نو 27 کرے. جسمانی معراج دا ذکر خیر او فرما چکن تے ہیک روحانی معراج دا ذکر میں تساں دوستاں دی خدمت وچ عرض کرنا ہے. وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب. میزبان دوستاں اطلاع کی تھی بھئی مستورات دا مجمع بھی ہے، چند مسائل اس مناسبت نال بھی پیش کرنے تاکہ مرد حضرات دے فائدے دے نال نال مستورات ساڑیاں بھی فائدہ چاہنے. روحانی معراج دا مطلب ہے کہ جسم مبارک تا آپ دا اتھائی موجود رہا، جسم مبارک کے نہیں گیا. اللہ کریم نے روحانی طور تے آپ صلی اللہ علیہ وسلم نو سیر کرائی 27 بار. آپ صلی اللہ علیہ وسلم نے نماز دا سلام پھیرا اور صحابہ کرام تو پوچھا بھئی یہ جری رات گزری ہے تو آدھے وچوں کئی بندے کوئی خواب تو نہیں دیکھا؟ صحابہ کرام عرض کی تھی حضرت نہیں. آپ نے فرمایا ہیک خواب میں دیکھا ہے. اور اے ذہن دے اندر گل رکھنی ہے کہ اللہ دے ہر پیغمبر دا خواب سچا ہوتا ہے. تو آدھے میرے خواب دا غلط تھی سکتے ہیں لیکن پیغمبر دا ہر خواب حق. بخاری شریف دے اندر بھی لفظ، ترمذی شریف دے اندر بھی لفظ رؤی الانبیاء وحی. اللہ دے ہر پیغمبر نو نظر آن والا ہر خواب اللہ دی وحی تے اللہ دے حکم نال ہوندا ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا خواب وچ 2 بندے میرے سامنے آ گئے. عرض کرن لگی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ساڈے نال چلو.
میں امام المرسلین صلی اللہ علیہ وسلم دونوں بندوں دے نال ٹر پیاں. خواب دا معاملہ ہے. چل دے او دونوں بندے مینوں ایک میدان دے اندر لے کے گئے. ایک بندہ میدان دے اندر بیٹھا ہوا ہے, دوسرا بندہ اودے سر تے کھلوتا ہوا ہے. سر تے کھلوون والے بندے دے ہاتھ وچ لوہے دی زنبور ہے. باون والے بندے دے منہ دے اندر پا کے اوندا سجا پاسا چیرن دی کوشش کرے دے. جس ویلے سجا پاسا لوہے دی زنبور نال چریندے کن توڑی پہنچ دے. او زنبور ہاتھ وچ آ کے دوجے پاسے نو چیرنا شروع کرے دے. اے بھی کن توڑی پہنچ دے. دوجا پاسا جس ویلے منہ دا چری دے, اللہ کریم پہلا پاسا بندے دا ٹھیک کر دے دے. اے ود سجا پاسا چیرنا شروع کرے دے. سجے پاسو چیر کے فارغ تھی دے, اللہ کھبا پاسا ٹھیک کر چھڑے دے. او کھبے پاسے نو چیرنا شروع کر دے دے. ہی کنڈا ہی پڑ ونجے کتنی تکلیف ہے تے جنی آواچھا پیا چریندی ہمیں لوہے دی زنبور نال. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم پوچھا اے بندہ کون ہے؟ نال والے دو بندے آکھن لگے حضرت تساں اگے سارے نال چلو. آپ فرمائیں چلدے ہور میدان دے اندر پہنچے ہیں. ایک بندہ زمین تے لیٹا ہویا ہے, دوسرا بندہ سر تے کھلوتا ہے پتھر چاہ کے. او پتھر چاہ کے سمن والے بندے دے سر وچ مرے دے, اون سر دے ٹکڑے ٹکڑے ہوئے نے. پتھر دور ون پوندا ہے. اے مارن والا بندہ پتھر چاون واسطے ویندے, پتھر چاہ کے واپس ول دے. لاؤں بندے دا سر دوبارہ ٹھیک چا کرے دے. وقت چاہ کے پتھر مرے دے, سر ٹکڑے ٹکڑے. ود پتھر دور ون پون دے, ود چاون ویندے, اللہ دا سر ٹھیک چا کرے دے. میں پوچھے یہ بندہ کون ہے؟ دونوں جوان آکھن لگی حضرت او جرا پہلا زنبور والا بندہ ہی او وی تے اے وی. قیامت ہونی ہے سلوک نہ بندہ نال تھیندا راسی. تس آگے چلو. آپ صلی اللہ علیہ وسلم فرمانے میں اگے لے کے گئے. ایک میں بھادا بھڑکن والا تنور نظر آیا ہے. شولے نکل دے پین, شولے تلے ویندے پین. ان آگ دے شولاں وچ مینوں بے لباس مرد تے بے لباس عورتاں نظر آئیاں. جس ویلے بھادا شولا اتے نکل دے, چیخا مرے دے اتے آوے نن. بھادا شولا جس ویلے تلے ویندے, او بے لباس مرد بے لباس عورتاں تلے چلیاں وینیاں. میں پوچھے دو جوانوں اے کون؟ انہاں دونوں جواب لیتے حضرت انہاں نال قیامت تک ایو معاملہ تھیندا راسی. تساں اگے چلو. آپ فرمیندے مینوں اگے لے کے گئے. مینوں خون دا بھرا ہویا ایک تالاب نظر آیا ہے. خون دے تالاب دے درمیان وچ ایک بندہ ہے جرا تردا ہاتھ مریندا ہویا تالاب دے کنارے تے آون دی کوشش کرے دے. تالاب دی من دے اوتے پتھراں دا ڈھیر لگا پیا ہے. اے جس ویلے تالاب دے کنارے تے پہنچ دے, کنارے تے بندہ کھلوتا ہے, پتھر چاہ کے اس نوں مرے دے. اے بندہ دوبارہ تالاب دے درمیان ہی وہیں ڈھا گئے. ود ہاتھ مریندا ہویا, پیر ہلیندا ہویا, تردا ہویا کنارے تے آون دی کوشش کرے دے. او بندہ اور پتھر چاہ کے ود مرے دے, تالاب دے درمیان دے اندر وہیں ڈھا گئے. میں پوچھا یہ کون ہے؟
وہ دونوں آکھن لگے حضرت اس بندے نال قیامت تک ایو سدا والا سلوک تھی دارا سی. اگے چلو آپ فرمیندے نو دونوں جوان مینوں ایک باغ دے اندر لے گئے. ایک بزرگ بندہ ہے جے سامنے چھوٹے چھوٹے بچے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں بیٹھیاں ہوئی. میں پوچھا یہ کون ہے؟ حضرت اے ویکھو ایک اور بندہ مینوں نظر آیا ہے. اگ دے سامنے بلدی پئی ہے. اگ دے اندر لکڑیاں چا سٹے دا پی ہے تاکہ اگ بجھے نہیں تے تیز تھیندی رہے. حضرت اگے چلو فرماندے مینوں ایک عالی شان باغ دے اندر لے کے گئے. حیران تھی گیا میں باغ دیا نعمتاں ویکھ کے. یہ کیا ہے؟ حضرت اگے چلو اس تو بھی زیادہ اور عالی شان باغ ہی جس کے اندر مینوں لے کے گئے. پچھلی نعمتاں بھی بھول گیا. اتنا عالی شان ساز و سامان. میں حیران ہو گیا ایک کیا مقام ہے حضرت؟ فی الحال نہیں تسا اتے ویکھو. آپ فرمیندے میں سر دے اتے نظر چاہ کے ویکھے مینوں چٹے رنگ دا سونا بدل نظر آیا ہے. پاسے ہن بدل والی گل میں بعد ہی سنے سا. میں دوبارہ پیچھے آن لگا. 4 قسم دے بندے. نمبر 1 زبور نال جیدیاں واچھاں چری دیاں پئیاں. ایک پتھر نال انہوں صدا دے کے سر ٹکڑے ٹکڑے تے پاش تھیندا پیا. نمبر 3 بے لباس مرد بے لباس عورتاں اگ دے اندر سڑن والے. تے نمبر 4 خون دے تالاب وچ تر کے نکلن دی کوشش کرن والا بندہ. اے روحانی معراج ہے. رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا دونوں جوانوں تسا ساری رات مینوں چلائے ساری رات مینوں پھرائے. اے تدسو اے سارا ماجرا کیا ہے تے تسا کون ہو؟ سبق میں روک چھوڑے. ساری رات آپ صلی اللہ علیہ وسلم نو ٹرے دے رہے چلے دے رہے تے منظر بھی کھیندے رہے. آپ صلی اللہ علیہ وسلم نہیں پہچان سکے جو یہ 2 بندے کون ہیں. اتھائی تا مسئلہ دوستانو سنے نہ ہونا. اللہ کریم نے آدم علیہ السلام تو لے کے آج تو لے کے قیامت تک جتنے بھی انسان پیدا کر لیں سارے انسانہ دا علم ترکڑی دے ہی کپڑے چرکھو آمنہ دلال دے علم دا مقابلہ ساری کائنات دے انسانہ دا علم نہیں کر سکتا. جرا حضور انور صلی اللہ علیہ وسلم بے علم سمجھے مسلمان نہیں. جرا حضرت صلی اللہ علیہ وسلم کم علم منے بندہ مسلمان نہیں. ایمان دے بچامن واسطے آقائے دو عالم صلی اللہ علیہ وسلم اللہ دی ساری مخلوق وچوں سب تو بڑا عالم مننا ضروری ہے. اولیاء کرام دا علم شہداء کرام دا علم صدیقین دا علم نانا ایک کری چیز دا سارے انبیاء کرام علیہم السلام دا علم رل کے بھی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے علم دا مقابلہ نہیں کر سکتا. اللہ دی ساری مخلوقات وچوں آقائے دو جہاں صلی اللہ علیہ وسلم دا سب تو بڑا عالم ہونا برحق لیکن عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق. قرآن پاک دے الفاظ یہ میرے سامنے 28 پارہ سورت دنا سورت التغابن اور رب العالمین دا قرآن میرے سامنے فرمایا کوئی
کائنات والے ہو یعلم ما فی السماوات والارض وَيَعْلَمُ مَا تُسِرُّونَ وَمَا تُعْلِنُونَ وَاللَّهُ عَلِيمٌ بِذَاتِ الصُّدُورِ۔ آیت نمبر 4۔ آسمان وچ جو کچھ ہے اس دا بھی علم رکھن والا صرف اللہ۔ زمین دی ساری مخلوقات دے ذرے ذرے دا علم رکھن والا بھی صرف اللہ۔ جو تساں لکے دے ہو چھپے دے ہو اس نو جانن والا بھی اللہ۔ جو کچھ ظاہر کریں دے ہو زبان نال اعضاء نال اس دا بھی علم رکھن والا صرف اللہ۔ فرمایا واللہ علیم بذات الصدور۔ تواڈے سینہ وچ دلاں وچ جو جو نیت خیال تے ارادہ ہے اس دا بھی علم رکھن والا صرف اللہ۔ اللہ تو بغیر کوئی ہر شے نہیں جاندا۔ یہ میرے سامنے رب العالمین دا قرآن بڑا آسان حوالہ بھی کھیدا ہونا۔ سورت دا سورت النمل 20واں پارا۔ فرمایا کل يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون۔ آیت نمبر 65 میں انگلی رکھی ہوئی ہے۔ اعلان فرماؤ میرے میٹھے محبوب صلی اللہ علیہ وسلم، آسمانہ دے اندر جتنی مخلوق ہے وہ بھی غیب نو نہیں جان دی۔ زمین دے اندر جو مخلوق ہے وہ بھی عالم الغیب کوئی نہیں۔ اگر غیب نو جاندا ہے تو اللہ دنا چاو چا زبان دے تالے کھولو چا فرشتے لکھ دے پین، اور اے فرشتے دل دا حال نہیں جان دے، زبان نال آکھنے تے تا فرشتہ لکھنے۔ اللہ بخشے دا ذریعہ چا بڑے سے انشاءاللہ۔ عالم الغیب صرف کون ہے؟ اچھا اچھا عالم الغیب صرف کون ہے؟ یہ قرآن دا حوالہ ہے۔ اللہ دا قرآن پاک تو سنو دس، موت تو بعد جنہاں نو کفن پوایا سے، غسل دیتا سے، جنازہ پڑھا سے، قبرستان من کے دفن کر کے آ گئے ہیں، قبر والے مردے بھی غیب جانن کے نہیں۔ اللہ نے جواب لیتا وما یشعرون ایان یبعثون۔ جیرے قبران دے اندر کئی من مٹی تلے کئی فٹ زمین تلے دفن تھی چکے نو، قبر والے مردانو تا اپنا پتہ بھی نہیں سانو زندہ کر کے کیرے ویلے قبر جو اٹھایا ویسی۔ جے موت تو بعد قبر والے نو اپنی ذات دا پتہ نہیں تا ساری کائنات دا پتہ کیویں چل سکدا ہے۔ اور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا ساری رات تو سمینو توڑایا ہے۔ سبق یاد ہے نا؟ اے شیاں بھی کھائیں او شیاں او بندے فلانا علاقہ فلانا باغ، اے دسو تسا دوئے کون ہو؟ جے عالم الغیب ہوئے اس نو تحقیقاں دی کیڑی لوڑ ہے؟ وہ دونوں جواب نے منگے حضرت میں جبرائیل فرشتہ ہاں تے میکائیل فرشتہ ہے۔ اچھا میں نو حقیقت دسو جڑے بندے نظرینو بندے کونن؟ پہلا جڑا بندہ زبور نال جدیاں واچھاں چڑی دیاں پیاں وہ بندہ کون آئی؟ جبرائیل تے میکائیل جواب دیتا ہے تواڈی امت دا جھوٹ بولن والا بندہ آئی، چغلیاں لاونیاں، ایک جھوٹی گل اس نو کرنی اس دی جھوٹی گل اس نو پہنچاونی۔ اے جڑا تواڈی امت دا جھوٹ بولن والا بندہ ہے قیامت تک اس بندے
دے نال سلوک تھیندا راسی. ہن حالات کیا ہیں؟ اساں جھوٹ نہ بولیے، سانو چس نہیں آندی. آپ صلی اللہ علیہ وسلم نے ایک مائی تے عورت نو ویکھیا، مٹھی اس دی بند آئی، اپنے معصوم بچے نو بلاون لگی، بیٹا جلدی آ، میرے ہاتھ دے اندر شے تینو شے دیونا چاہنیاں. رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے سن گدا، فرماون لگے اے دس مائی تیرے ہاتھ دی تلی دے اندر کیڑی شے دیونا چاہنی؟ اور مٹھی بندے ہاتھ دیاں انگلیاں بندن وچ چیز تے رحمت للعالمین نو پتہ نہیں، پردہ جو ہر شے اللہ جاندا ہے. اے میرے سامنے 21 پارہ سورت دنا سورت لقمان، فرمایا یا بنی انہا ان تکم مسکان حبت من خردل فتکن فی صخرۃ او فی السماوات او فی الارض یاتی بها اللہ ان اللہ لطیف خبیر. یہ ایک نمبر سن ہے. چار چیزاں کہ چیز دے چھپن دیاں، چیز بالکل باریک ہوئے تاوی نظر نہیں آ سکتی. اور صف تے مٹی دے سرے پین سانو نظر نہیں آندے جو چھوٹے نا. تے نمبر 2 جیڑی شے پردہ وچ ہوے او بھی نظر نہیں آ سکتی. اے سامنے کپڑے دی کناں تے پردہ ہے، پار کیڑی شے سانو کوئی پتہ نہیں. تے نمبر 3 چیز پرے ہوے تاوی نظر نہیں آ سکتی. اتھا کھلو کے بندہ چکوال نو ویکھنا چاہے، چکوال کتوں نظر آنا ہے؟ پرے. تے نمبر 4 اندھیرا سخت ہوئے تاوی چیز نظر نہیں آندی. رب العالمین دا قرآن رائی دا دانا ہوئے بالکل باریک تے چھوٹا ہوندا ہے، تے ہووے بھی پتھر دی چٹاناں دے پردیاں وچ، چٹان پردے ہی پردے. تے نمبر 3 رائی دا دانا بالکل باریک ہوئے آسماناں وچ جڑے بہت زیادہ پرے ہن. تے نمبر 4 فی الارض یا ہوئے زمین دے اندھاراں وچ. فرمایا یاتی بی اللہ، اگر انسان دا کوئی گناہ، انسان دی کوئی نیکی رائی دے دانے دے برابر بھی ہوئی، تے ہوئی بھی پردہ وچ، تے ہوئی بھی بڑی دور تے اندھاراں وچ، دن قیامت دے اللہ اس گناہ تے نیکی نو بھی حاضر کر دے سی. کہ کیوں؟ فرمایا ان اللہ لطیف خبیر. اللہ تا باریک تو باریک چیزاں نو بھی جاندا ہے، ذرے ذرے دی خبر رکھن والی ذات ہے. مٹھی بندے حضور پوچھدے پین اما تیری مٹھی چ کیڑی شے ہے؟ پردہ جو اللہ جاندا تے ویکھدا ہے. مائی نے جواب نیتا حضرت اے ویکھو جی، انج ہاتھ کھولا سا، پنڈ دا دانا پیا ہی ہاتھ دے اتے. حضرت میں اپنے بچے نو پنڈ دا دانا دیونا چاہنی ہم. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تیرے ہاتھ دی تلی خالی ہوندی، ہاتھ دے اتے کوئی شے بھی نہ ہوندی، تے بچے نو آنکھیں آ تینو شے دیواں ہاتھ خالی ہوندا، اللہ دے دفتر وچ تیرا بہت بڑا جھوٹا گناہ لکھا ونجے ہا. صاحب اولاد دوستو،
میں بھی صاحب اولاد ہاں، اولاد نو خوش کرنے واسطے جھوٹ بولنا حرام ہے۔ اے پہلا پہلا بندہ زبور نال جنیاں واچھا چیندیاں پیاں، جھوٹیاں گلاں کرن والا تے چغلیاں لاون والا بندہ ہائی۔ ساڑے دکاندار دوست آخ دن حضرت مجبوری ہے بندہ جھوٹ نہ بولے تو سودا نہیں بکدا، شریعت اے شیاں نہیں منے دی۔ آپ صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال مدینہ طیبہ ہجرت دے سفر تے ویندے پین، رستے تے ایک بندے نال ملاقات ہو گئی۔ او بندہ آپ صلی اللہ علیہ وسلم دا واقف نہیں، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جاندہ ہے۔ خیر وافیت پوچھیس، حال وال پوچھے، اساں دے سلام علیکی ہوئی ہے، یہ ساڑی بولی تے او بندہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑا گا مما کا حضرت دسو توڑے نال والا بندہ کون ہے؟ اور آپ صلی اللہ علیہ وسلم دا راستہ آؤٹ کرنا نہیں، کیوں جو دشمنہ سو اٹھا دے انعام دا اعلان کیتا ہویا ہے، کوئی اطلاع تا سن اڑے وے سو اٹھا ساڑے وڑے انعام، تو بڑی مجبوری بن گئی، ہوں جھوٹ ہی نہیں بولنا تے راضی آؤ نہیں کرنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جواب دیتا اس بندے نو، حاضر رجلو یہدی السبیل۔ اور پہلے مثال سنیں، عرب دے لوگاں دی عادت آئی، اگر رستے دا پتہ نہ ہویا کہ بندے نو مزدوری دے کے پیسے دے کے نال رکھے نہیں تو میں نو رستہ بھی کھا میں تینو مزدوری دے سام۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماون لگے، میں دے تو پوچھ دیں جو نال اللہ کاؤنے اے او بندے جرہ میں نو رستہ بھی کھے دے۔ سوال کرنے والے نے سمجھے شاید پیسے دے کے مزدوری دے کے کوئی رستہ بھی کھاون لا بندہ نال رکھا ہویا نے، تے حضرت صدیق اکبر نے جھوٹ نہیں بولا، دل دی نیت یہی میرے نال او بندے جرا مینوں جنت دا رستہ بھی کھے دے۔ حضور تو بڑا جنت دا رستہ بھی کھاون لا اور کون ہو سکتا ہے؟ اتنی مجبوری جھوٹ نہیں بولا۔ المیہ ہے کہ ساڑیاں زبانہ ہی سارے کنٹرول اچ نہیں تے ساڑیاں ماما بھیڑا دیا زبانہ ہی کنٹرول اچ نہیں۔ میں حدیث پاک سنائی بنجا ماما بھیڑا نو، قال النبی صلی اللہ علیہ وسلم تصدقنا یا معاشر النساء فإنی اریتکن اکثر اہل النار۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بیبیو عورتو اللہ دے رستے تے خوب صدقہ خیرات دیتا کرو، اللہ میں نو نظارہ کرایا ہے جہنم دی بھاویچ مردوں دی نسبت عورتوں نے زیادہ سڑنا ہے۔ قلنا وبما، عورتاں حیران ہو گئیاں بات سنن والیاں، حضرت مردوں دی نسبت عورتوں نے کیوں جہنم دی آگ دے اندر زیادہ سڑنا ہے؟ آپ نے فرمایا دو بڑے گناہ ان توڑے ویچ، تغسرن اللعنہ و تغفرن الشیر۔ اس واسطے دوسرا بیبیاں نے جہنم دی بھاج زیادہ سڑنا ہے کہ ہی گروجے تے لانتا باؤں کرینیوں زبان نال، نراض ہوئی تے آنکھا لکھ لانت۔ ایت لفظ بگڑ گئی ہے ساڑی بولی کہ لفظ ہی لکھ لانت، لکھ دا بگڑ کے بڑھ گئی ہے لکھ لانت۔ اے لکھ لانت دا پلوتا پائی کڑھے دی اولاد نو،
اللہ جہدے تے ایک باری لعنت چ کرے سد پشتوں تو نہیں اللہ دی لعنت دا اثر چلتا رہا ہے. اے لکھ لعنت دا پلوتا پئی رہندی ہے، بد دعا پئی رہندی ہے. تے نمبر 2 تغفرن الشیر، اس واسطے جہنم دی بھاج زیادہ سڑنا ہے تسا عورتاں نے کہ اپنے خامد دی زبان نال نہ شکری بہوں کرے نیا ہو. سامان دے ڈھیر لگے پہن بد بھی اکسی میرے کول کوئی شے نہیں، کپڑا دے بکسے بھرے پہن اکسی تے میں نو کپڑے کیرے لے کے دیتے نو، جوتیاں نال کھانے بھرے پہن کہ میں پیرو ننگیاں. خامد دی نہ شکری، عورتوں دی زبان محفوظ نہیں. ہن دیندار عورت دا ذکر تانوں سناواں چاہ. کتب ربانی عالم ربانی حضرت پیر پیران شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ 11-12 سال عمر ہی معصوم بچے علم حاصل کرنے واسطے ٹرن. جس ویلے گھر وچوں ٹرن لگے دیندار اماں نے نصیحت کی دی بیٹا علم حاصل کرنے دے پیو ساری زندگی جھوٹ نہیں بولنا. دیندار ماں میں ہونی ہیں. رستے تے کافلے نال سفر کرے دے ڈاکو نے حملہ کر چھوڑا لوٹن واسطے. ایک ڈاکو حضرت شیخ جیلانی رحمت اللہ علیہ دے کول آیا، آکھن لگا بیٹا تیرے کول کیڑی شے آپ چا دس. شیخ جیلانی فرمایا میرے کول 40 سونے دے دینار تے سکے ہیں. ڈاکو حیران ہو گیا، سارے کافلے والا دا لٹویا مال جمع کرو، 40 سونے دے دینار تے سکہ دی قیمت نو نہیں پہنچ سکدا. ڈاکو نے اپنے سردار نو دسایا، سردار ٹر کے آ گیا ہے، پتر تیرے کول 40 سونے دے دینار ان جیا کتھے نکھے اندر والی جیب وچ. ڈاکو دا سردار ہو کے حیران ہو کے آکھن لگا پتر اے جے موقع تے لوگ اپنی چیزاں چھپے دے انہن لکے دے انہن تے ظاہر کیوں کر چھوڑے. حضرت شیخ جیلانی رحمت اللہ نے جواب لیتا میں علم حاصل کرنے واسطے گھروں ٹرن لگا. اما میں نو رخصت کرے دے ویلے نصیحت کی تھی ہے بیٹا ساری زندگی جھوٹ نہیں بولنا. میں اما دی گل تے عمل کیتا ہے. ڈاکو دی سردار وچوں آنسو ڈھاون لگ گئے، آکھن لگا میری جواب دے ڈاکو اے چھوٹا بچہ ہو کے دیندار اما دی گل منے دے سچی گل کر چھوڑیس. اسا اتنے بڑے انسان ہو کے سچے خدا دے حکم نہ منے دے. بچے دی گل اثر کر گئی ہے میرے دل دے اتے، میں سچے دل نال توبہ کرے نا تھوڑی اپنی مرضی. سردار دی توبہ ویکھ کے سارے ڈاکو بھی توبہ کر چھوڑی. کافلے والا نو لٹایا سامان بھی واپس کر دیتا. ایک سچ بولن نال سارے کافلے والا نو لٹایا سامان بھی مل گیا. ایک سچی گل نال حضرت شیخ جیلانی دے سونے دے دینار بھی بچ گئے تے ایک سچی گل نال ڈاکو نو اللہ سچے دل والی توبہ دی توفیق بھی دے چھوڑی. ان صدق ینجی والکذب یہلک، سچ انسان بچے دا ہے تے جھوٹ ہلاک کرے دے. جبرائیل تے میکائیل آکھن لگے کیا مقتا کی دیا واچھا چری دیا راسے نے جھوٹا بندہ ہے. لوچا جرا بندہ نظر آئے جرا لیٹا پیا ہے تے فرشت جرا بندہ اتے سر دے کھلوتا ہے، پتھر جاگے ان دے سر چ مرے دے، سر ٹکڑے ہوئے دے. اے کون بندہ ہے؟ جبرائیل تے میکائیل آکھن لگے جنوں مسئلہ دا پتہ تا ہے لیکن مسئلے تے عمل نہیں کرے دا.
دین سنت ہے دین سمجھت ہے عمل نہیں کیتا. یہ تو حالات ان ساڑے. پڑھ پڑھ تسبیح دنیا داری دی تے ڈاڑی کیتی ہوئی چٹی. مسجد وچ کدی پیر نہ پاوے بھی قبر اندھاری ڈٹھی. مال یتیم دا ایویں کھاوے جویں لگے ترکاری مٹھی. حافظ یارا پتہ اس ویلے چل سی جس ویلے منہ تے آسیا مٹی. واز سنے بیان سنے تقریراں تے گئے دین دیا گلاں سنیاں لیکن عمل نہیں کیتا. اور ہن قرآن دا ہی حوالہ سناواں. یہ میرے سامنے نامہ پڑھا سورت دا نام سورت الاعراف. اللہ فرماتے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا فَانسَلَخَ مِنْهَا فَأَتْبَعَهُ الشَّيْطَانُ فَكَانَ مِنَ الْغَاوِينَ. آیت نمبر 175 یہ حوالہ ہے. سورت الاعراف نامہ پارا. حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم بنی اسرائیل اللہ کے عمل کا قوم نال جہاد کرنے سے جا رہے ہیں. عمل کا قوم وچ اللہ دا ایک نیک بندہ رہندا ہے جہدا نام ہے بلعام ابن باورا. اللہ نے اس بلعام باور دے بارے فرمایا آتیناہ آیاتنا. میں اللہ اپنی ایتہ دا علم اس نو عطا کیتا ہے. شریعت دا علم رکھن والا تے عمل بھی بڑے نیک کرن والا. اللہ دی بارگاہ وچ بلعام باور ہاتھ چاہ کے دعا کرے ہاں اللہ دی دعا خالی نہیں مڑے دا. یہ مسئلہ مسلم نو ساتھی میرے بھی کہے ہر دعا اللہ قبول کرے دائی بلعام باور دی. تے دعاواں بندے دیاں تاں قبول تھیاں بندے دی روزی حلال دی ہوئے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حرام دا ہی لقمہ بھی پیٹ ہی چلا گیا اللہ بندے دی 40 دن دی عبادت قبول نہیں کرے گا. حدیث دے لفظ ساڑھے حالات پرائی راڑی چون کے ڈنگر چرا میں ہیں. رات دے ٹائم بننا چبھنا تے دوجے دی زمین نہ رلا چھوڑی. راتی من کے تے دوجے دے حصے دا چوری پانی اپنی زمین چلا آیا. تو سا ناراض ہو گئے ہو نہیں ہو ونجن تکے دوبارہ نہ بولے سے اور کے کرے سو. سود دے رشوت دے پیسے چوری دا مال ڈاکے دے حصے جس ویلے ساڑے پیڑی حلال نہیں گیا اللہ کی میں ساڑیاں دعاں قبول کرے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے بندہ ہاتھ لمبے کر کے اللہ تو دعا منگ دے یا رب سر دیوال کھنڈے پنڈے ہوئیں جسم دے کپڑا تے مٹی تے کھے لگی ہوئی ہے تا بڑا خستہ حال. دعا تا منگدا بیٹھے یا رب یا رب یا رب لیکن ملبسہ حرام ماکلہ حرام مشربہ حرام غذی بالحرام انا یستجاب لہو. ہاتھ لمبے کر کے دعا منگل والا بندہ ایدہ کھاونا بھی حرام دے پیمنا بھی حرام دے لباس بھی حرام دے پیڑی خوراک بھی حرام دی میں دی پئیے. آمنہ دلال فرمائی بندے دی دعا کی میں اللہ قبول کرے. حلال کھاون والا بلعام باور
تے علم شریعت دا رکھن والا جیری بھی حد چاہ کے دعا کرے اللہ ان دی دعا خالی نہیں مڑے دا امال کا قوم جمع تھی کہ حضرت بلم دے کول پہنچ گئی بلم حضرت موسیٰ علیہ السلام دے پہنی سڑے نال مقابلہ تے جنگ کرن واسطے مہربانی کر تو موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا کر جس ویلے تے بد دعا کی تھی حضرت موسیٰ علیہ السلام سارے نیڑے بھی نہیں آ سکڑا حضرت بلم آکھن لگا نکلو جاؤ سچے نبی دے خلاف میرے تو بد دعا کراونا چاہندے ہو ظالمو جاؤ بلم نے گل نہیں منی قوم جس ویلے نا امید تھئیے پیسے جمع کیتے نے سونا چاندی ہیرے جواہرات تے گٹھڑی بن کے مال تے دولت دی بلم دی بیوی دے کول پہنچ گئے آکھن لگے بلم دی گھر والی جس ویلے حضرت گھر آوے سارا مال تو دے سونا چاندی ہیرے جواہرات اے سارے پیسے دو چار لفظ حضرت موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا دے اخواڑے قوم دولت دے مار رکھ کے چلی گئی ہے جس ویلے حضرت بلم گھر آیا ہے بیوی ناراض بیٹھی ہے خیر و ویلا راضی تھی بھی آنکھ لگی ساری زندگی بھوکتے تصویر گزر گئی ہے ہیک ٹائم دا ملتا ہے کئی ٹائم فاقے انہیں دولت ویکھ سونا تے چاندی تے مال تے پیسے دا ڈھیرے کون لے آیا ہے کہ کون قبیلے والے برادری دے بندے دے کے گئے اے سارا مال ساڑے دو چار لفظ موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا دے چاک پہلے تنہنوں کی تیس نسی گل منی جس ویلے بیوی ناراض تھی من لگی بیوی دو کھمن کے مال دے لالچ بھی چاہ کے میدان دے اندر نکلے موسیٰ علیہ السلام دے خلاف بد دعا کرنا سے اے بیوی ہے انسان دی آخرت برباد کرنا لی میں کون حوالہ پڑھنے تو حیران ہوئے سو قال النبی صلی اللہ علیہ وسلم من سعادت ابن آدم المرأة الصالحہ ساڑیا ماما بھیڑا بھی سنن آپ نے فرمایا انسان دی خوش نصیبی مال تے پیسہ نہیں انسان دی خوش قسمتی زمینہ تے جائیداد نہیں انسان دی خوش بختی سونا تے چاندی ہیرے جواہرات نہیں اللہ دے معموم انسان کون خوش نصیب ہے فرمایا المرد الصالحہ او بندہ خوش قسمت ہے یعنی بیوی نیک ہوئے تے نیک بیوی دیاں چار نشانیاں آپ صلی اللہ علیہ وسلم بیان فرمایا المرد اذا صلت خمسہا وصامت شارہا وآحسنت فرجہا وَعَطَعَتْ بَالَهَا فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ ساڑیا ماما بھیڑا غور نال سنن آپ نے فرمایا جیڑی مسلمان بی بی مسلمان مائی پانچ ٹائم دی نماز پابندی نال پڑھے نمبر 2 رمضان شریف دے روزے بھی رکھے نمبر 3 اپنی عزت دی حفاظت بھی کیتی رکھے تے نمبر 4 خامد دا آنکھا بھی منی رکھے نماز پڑھن والی روزے رکھن والی عزت دی حفاظت کرن والی خامد دی گل منن والی جنت دے 8 دروازہ وچوں جس وچ مرضیاں دی داخل تھی ونجے لیکن اے مسئلہ سن کے نن ساڑیا ماما بھیڑا جسم تے کپڑا بری کے جسم نظر آدھا پیے نماز پڑھ سے نماز نہیں ہونی سر تے دو پٹا بری کے سر دے وال نظر آدھے پہ نماز پڑھ سے نماز نہیں ہونی ناخن پالش لگی ہوئی ہے وضو کرے سن تا انہا دا وضو نہیں ہونا غسل کرے سن تا غسل نہیں ہونا
नाखून पालिश लावण वाली बीबी दा जिस्म ना पा के कुरान पाक नू हथ लावण दी भी इजाजत नहीं। जिस्म ना पा के नाखून पालिश लगी हुई है, ज़बानी कुरान दी तिलावत दी भी इजाजत नहीं। नाखून पालिश लगी हुई है, जिस्म ना पा के मुसल्ले ते चढ़ के नमाज पढ़न दी इजाजत नहीं। जिस्म ना पा के नाखून पालिश लगी हुई है, फौत थी गई है, इनू गुस्ल दिता गया है, इना जिस्म पाक नहीं थिया। इना पाक जिस्म वाली औरत दा जनाजा पढ़ना भी जायज नहीं। हुण हालात क्या बन गए हैं? मेरी मामा ते भेड़ा मसला सुनेन। औरत वास्ते मसला है हत्थां ते नाखून ते मेहंदी लावे, पैरों ते मेहंदी लावे। औरत वास्ते खूबसूरती की ते मेहंदी नाखून ते हत्थां ते लावना जायज, पैरों ते मेहंदी लावना जायज। ते जेरा मर्द जेरा जवान हत्थां ते खूबसूरती वास्ते मेहंदी लावे, इस जवान ते अल्लाह दी लानत नाज़िल थी दी है। इवें मैं गल नहीं की थी, हदीस से लग पढ़दा। आप सल्लल्लाहु शादी थई है, गभरू ने मेहंदी लई हुई है, वाह भाई वाह, नाल सबाले ओ मेहंदी लई वदन। कश्यप गभरू नु कैसे देंदे हो? दूल्हा कश्यप अगुते ओ केरा लफ्ज दसने मराज ए औखा कादी साहब, वो दूल्हा ठीक है, ए औखा लफ्ज है। रग्गी वाला ए लफ्ज बड़ा औखा, मैनू मराज ए याद नहीं थींदा, ओ दूल्हा ठीक है। ते नाल सबाले, सबाले नु किस रहे करे सही? हाँ ओए मेहंदी लई वदन, ए तो हराम है। जितने तोनी मर्द हाथे खूबसूरती वास्ते मेहंदी लगी रासी, अल्लाह दी लानत नाज़िल थी दी रासी। असा शादी अल्लाह दी नाफरमानी तो शुरू की थी ना, साड़ी शादी अल्लाह बरकत की पैसी ता तलाका थी गई, लूए खानदान थाने कचहरियां धक्के बंदे खाने काम शुरू जो अल्लाह दी नाराजगी तो कीता से। डॉक्टर ते हकीम ने आखा है तेनू तकलीफ है, इलाज मेहंदी है, इलाज वास्ते अगर डॉक्टर इजाजत लेवे, हकीम इजाजत लेवे, मर्द मेहंदी ला सकते, खूबसूरती वास्ते लावना हराम है मर्द वास्ते। सबक दे आओ, पांच टाइम दी नमाज पाबंदी नाल पढ़े हिक, लेकिन कपड़े बारीक ना, दुपट्टा बारीक ना। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया है, रुब्बा कासियात आरियात माइलात मुमीलात, बारीक कपड़े पा के जिस्म दिखावन वाली औरतां, तंग कपड़े पा के जिस्म जाहिर करने वाली औरतां, ला यजिदना रिहा व इन्ना रिहा ला यूजदु बिमसीरत कदा व कदा। बारीक कपड़े पावन वालियां, तंग कपड़े पा के जिस्म दिखावन वाली औरतां, सिर ते दुपट्टा बारीक करके सिर दे वाल विखावन वाली औरतां, 500 साल दे सफर दुआवन वाली, जन्नत दी खुशबू तू भी महरूम रासिन। हदीस पाक दे लफ्ज़िन सबक दे आओ। बलम्बाऊर बीवी दी आंखें लग के बददुआ करवा से निकले मूसा अलैहिस्सलाम दे खिलाफ, ओ सबक आई। दुआ करो अल्लाह साडी बीवियां नू नेक अमल दी तौफीक देवे, आमीन आखो। इंसान दी आखिरत बर्बाद करने वास्ते औरत दा बहुत बड़ा किरदार है। हाय हाय, जिस वेले बलम्बाऊर मैदान विच निकल के बीवी दी अखें लग के माल दे लालच विच आके बददुआ करन लगा, बददुआ मूसा अलैहिस्सलाम दे खिलाफ करना चाहता है, ते बददुआ दे अल्फाज अपने खिलाफ आख बैठा, जबान कुत्ते वांगू बाहर निकल आई। ये कुरान दे लफ्ज़ हैं। अल्लाह फरमाते फमसलुहु कमसलिल कल्ब, कल्ब कुत्ते नु सड़े ने, कुत्ते वाली हालत बन गई, जबान सीने ते लटक गई। त्रै निहारा भौंक भौंक के
علم تہائی، شریعت دا واقف تہائی، نیک تہائی، دعا چاہ کے ہاتھ اٹھا کے دعا کرے ہاں اللہ دعا قبول کرے دہائی، بیوی دیا کھلک کے لالچ بھی چاہے، دنیا بھی برباد تے آخرت بھی برباد، علم ہائی تے عمل نہیں کر سکا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرشتے آکھن لگی حضرت اے جیرے بندے دا پتھر نال سر ٹوٹے ٹوٹے تھی دا پیے، اے او بندے مسئلہ دا پتہ تہائی، علم تہائی، لیکن عمل نہیں کیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ما تزول قدم عبد حتی یسأل عن اربع، دہاڑے قیامت دے زمین بندے دے پیر پکڑ ہنسی، جتنے توڑی بندے 4 سوالوں دا جواب نہیں دیونا، زمین نے بندے دے قدم نہیں چھوڑنے۔ حدیث پاک دے لفظ ہرنا جڑنا چاہدے زمین پیر پکڑی پئی اللہ کر سکتے ہیں۔ تریجا پارا سورت آل عمران فرمایا اذا قضا امرا فانما یقول له کن فیکون، آیت نمبر 47 تریجا پارا سورت آل عمران۔ اللہ کے کم دا فیصلہ کرے چاہ اللہ فرما دے کن ہو من، اے کن بھی سارے سمجھاون واسطے اللہ نے ذکر کیتا ہے۔ اللہ نو کن آکھن دی کوئی محتاجی نہیں، اللہ ارادہ کرے دے کم تھی میں دے۔ زمین پیر پکڑ ارادہ کیتا ہے، زمین بندے دے پیر پکڑ ہی دے۔ پہلا سوال عمرہ فیما فنا، بندہ میں اللہ تینوں 70 سال 80 سال 100 سال عمر جو دیتی آئی، اپنی زندگی دے ہی کی گلازے دا حساب دے، زندگی کی تھا وجہ کے آئے کیرا جواب لیسان سینہ مامچ چوکاں تے ڈانداں دے جلسے بیچ کیرا جواب لیسان، ساری ران ڈرامے فیس بکاں تے یہ جواب لیسان، جے تونی زندگی دے لاوے دا حساب بندہ رڑے سی، زمین قدم نہیں چھوڑنے۔ عن شبابہی، بندہ جوانی دا حساب دے، جوانی کی تھا گالی آوی، تھانیاں بھی جوان، جیلوں دے اندر جوان، بدماشیاں کردے ہوئے تا جوان، اللہ دی نافرمانی زیادہ کرنے والے تا جوان۔ شاعر آکھے در جوانی توبہ کردن شیبہ پیغمبری، وقت پیری گرگ ظالم میں شبت پرہیزگار، جوانی میں عدم کے واسطے سامان کر غافل، مسافر شب کو اٹھتے ہیں جو جانا دور ہوتا ہے۔ نمبر 3 عن مالہ من این اکتسب وفیما انفق، بندہ مال دا حساب نے مال کمایا کیویں تے خرچ کیویں کیتاوی، جوے نال، سود دے پیسہ نال، بینک دے پرافٹ نال، لاٹریاں دی آمدنی نال کمایا کیویں خرچ کیتاوی۔ اللہ دے نام دا عشر کڈھن واسطے زمیندار تیار نہیں، تے میلیاں تے لکھاں کروڑا اڑا پڑا چھوڑے، جتنے تونی مال دے ہی کہ پیسے دا حساب نہ دے سی، زمین نے قدم نہیں چھوڑنے۔ اساں تیاری نہیں کی تھی۔ تے نمبر 4 عن علمہ ما عمل بعد معلم، او کما کان النبی صلی اللہ علیہ وسلم، بندہ جیرے مسئلہ دا پتہ ہوئی
عمل کتنا کرے نا وہ حساب دے. یہ وہ بندہ ہے جہاں سر ٹکڑے ٹکڑے تھی نا پیا پتھر نال علم ہائی مسئلے دا پتہ ہائی عمل نہ سیکھی تھا. تے نمبر 3 بھاد تنور ویچ جرے بے لباس مرد بے لباس عورتاں سڑدیاں نظر آئیاں. اگ دا شولا اتے میں دے تے اتے آویں تلے میں دے تا تلے چلے وین. جبرائیل تے میکائیل آکھن لگے حضرت اے تہاڈی امت دے برا کم کرن والے مرد تے برا کم کرن والی عورتاں ہن. قرآن دے لفظ سنا ہے 18واں پارا تے سورت دنا سورت النور. یہ میرے سامنے سورت النور کھلی ہوئی ہے. الزانیۃ والزانی فجلدوا کل واحد منہما 100 جلدہ ولا تأخذکم بہما رأفۃ فی دین اللہ ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر وَلْيَشْهَدْ عَذَابَهُمَا طَائِفَةٌ مِّنَ الْمُؤْمِنِينَ. آیت نمبر 2 برا کام کرنے والا مرد برا کام کرنے والی عورت کوارے ہوئن شادی جن نہیں تھئی ہوئی 4 گواہ گواہی چنے میں نسا اکھیاں نال ویکھے انہوں غلط کام کرے دے ہوئے. یہ شادی شدہ نہیں اللہ فرمائے دے مرد نو بھی عورت نو بھی 100 کوڑے مارو. تے نمبر 2 وَلَا تَأْخُذُكُمْ بِهِمَا رَأْفَةٌ فِي دِينِ اللَّهِ انہاں تے ترس بھی نہ کرے رحم بھی نہ کرے 100 کوڑے پورے مارنے کوڑا دی گنتی بھی نہیں گھٹاونی سفارش بھی نہیں کرنی نہ واسطے یہ سزا معاف چا کرو نہیں تے جیر ویلے سزا دیون لگو 100 کوڑا دی مومن دی جماعت عبرت واسطے تماشا ویکھن واسطے بھی موجود ہوئے. اے تہے کوارا مرد کواری عورت تے شادی شدہ مرد شادی شدہ عورت اگر 4 بندے گواہی چدے میری نہ غلط کام کیتے ایسا اکھیاں نال ویکھے تہاڈی میری گواہی نہیں منے دی شریعت جی ایسا ہوڑلا تے بہ کے گلاں کرے دے ہیں جی میں فلانے کول سنا ہے جی فلانا گل پیا کرے دا اے شریعت گواہیاں نہیں منے دی. اکھیاں نال بندہ آکھے میں گواہی دے میں اکھیاں نال ویکھے 4 گواہ گواہی دے شادی شدہ مرد شادی شدہ عورت کمر توڑی ٹویا کھٹ کے انہوں وچ اتار کے پتھر دا نشانہ بنا کے انہوں قتل کر دیو. یہ قرآن کھولی بیٹھا شریعت دا قانون ساڑے ملکی چھوندا تا ماحول ساڑا پاک نہ ہو گیا. ہن حدیث پاک یاد آئیے سن گنو قال النبی صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنہ آپ نے فرمایا وہ بندہ جنت داخل نہ تھی سی الدیوس جرے بندے نو اپنی عزت غیرت نہیں آندی. میری دھی بھیڑ کیرے پاسے میں دی پئیے کدوان دی پئیے میری دھی بھیڑ کہ دنال گلہ پئی کرے دی کہ دنال نہیں میرے گھر کون آدھا پیے کون ویدہ پیے جس نو اپنی عزت غیرت نہیں آندی آمنہ دلال فرمائے اس بندے جنت داخل نہیں ہو سکنا. اسلام سانو غیرت سکھائیے غیرت تے اے بھی مسئلہ سنائے. علامہ ابن سیرین رحمت اللہ علیہ صحابہ کرام دے شاگرد ایک بندہ آیا ہے حضرت میں خواب دیکھا ہے تسا تعبیر بیان کرو. جی کیڑا خواب اکے خواب میں دیکھا ہے جرا نالا میرا گواٹھی ہے پڑوسی ہے ان دے گھر وچ کبوتری ہے میں
علامہ صاحب دا چہرہ تا پیلا پٹھیار ہو گیا. بس آکھے نا جی اے ادھا خواب ہے ادھا باقی ہے. میں پڑوسی دی کبوتری دے پر تروڑے ایک کالے رنگ دا کوا میرے گھر دی دیوار دا سوراخ کر کے پچھو میرے گھر ہی وڑا ہے. علامہ ابن سیرین دا ٹھڈا سا نکل گیا. فرمانے لگے بدبخت اللہ کتنی جلدی تیرے تو بدلہ گھن گیا ہے. خواب ہی تے دیکھے میں پڑوسی دی کبوتری دے پر تروڑے کالا کوا گھر جوڑا ہے. خواب دی تعبیر ہے تو پڑوسی دی گھر والی نال برا کم کرے دے تیرا کالے رنگ نوکر تیری بیوی نال برا کم کرے دے. جیسی کرنی ویسی بھرنی جیسی کرنی ویسی بھرنی نہ مانے تو کر کے دیکھ جنت بھی ہے دوزخ بھی ہے نہ مانے تو مر کے دیکھ. اے تنور دی اگ دے اندر سڑن والے بعد شولا نال اتے دے تلنے آمن والے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم تاری امت دے بدکار مرد تے بدکار بیبیاں ہن. اے مسئلہ سنو حضور صحیح فرمایا اولاد جوان تھی گئی ہے شادی نہیں کی تھی اولاد تو کوئی غلطی تھی گئی گناہ والدین دے نام مانی لکھی سی. ساڑیاں ماما بھیڑا سر چٹے تھی گئے اسا شادیاں نہیں کی دیا جو وراثت ریونی پوسی شادیاں نہیں کی دیا جو زمینی جو حصہ ریونا پوسی شادیاں نہیں کی دیا جو مکان جو حصہ ریونا پوسی وراثت دا حصہ ساری دھی بھیڑ دونوں منجے سر چٹے تھی گئے اسا گھر بلہا کے بیٹھے ہیں. کیسے باجتا مار کا نراز ان میرے تھے جو مسئلے کوڑے تھی گئے نا. ہائے ہائے میں کتھوں لے آما مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ گھر والی نو فرماون لگے پہلا میرا بچی غسل کرے نا جوانی اللہ میں نو فوراں نسنا ہے. ظہر دے ٹائم گھر لیا کہ حضرت بچی نے غسل کر چھوڑا ہے. میں بڑے محتاط لفظ پیا بولے دا سمجھ آندی پئی نا میری گل دی. پہلا غسل کر چھوڑا ہے. افسر دے ٹائم اپنے ایک شاگرد نو فرمائے نے وہ گلگت دے علاقے دا آئی پڑھدا ہے انہاں کول بیٹا تیری شادی تھئی ہوئی ہے کہ جی میں طالب علم غریباں مسکین پردیسیاں میں نو کہ رشتہ دے فرمایا میں دینا رشتہ تساں جیا میں رشتہ دینا تو ہاں کرو حیران ہو گیا جی ہائے. شام دے ٹائم نمازی نو فرمائے نے جاونا نہیں سنتا پڑھ کے بہ بجنا ہے. سنتا پڑھ کے نمازی بیٹھے مولانا لاہوری رحمت اللہ علیہ انہاں نمازی دے سامنے بچی دا نکاح پڑھا چھوڑا. اپنے داماد تے شاگرد نو فرماون لگے بیٹا وہ کمرہ وکھرا تیرے واسطے خالی کر چھوڑا سے تو تے تیری بیوی واسطے ایک کمرہ ہے. ایندا نہ ہے شریعت. اساں شریعت دے آکھے تے ڈردے سارا ماحول پاک صاف راویا نا. آپ صلی اللہ علیہ وسلم نو جبرائیل میکائیل کھڑ لگے او جرا بندہ خون دے تلاب دے اندر تردا ودا آئی یاد ہے نا تے کنارے تے مڑتے پتھرہ دا ڈھیر لگا ہوئے جرے ویلے تردا مڑتے پہنچ دے کنارے تے آگے نکلنا چاہدے بندہ کھلا تو یا پتھر جا کے مرے دے درمیان دے اندر ونج ڈھا دے قیامت انہیں سلوک تھی دارا سی. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اے خون دے تلاب مارا کھامن والا توڑی امت دا سود خور بندے سودی لین دین کرنا لا سودی کاروبار کرنا لا سود نے بڑھتے گھننا لا. قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ آکل الربا وموکلہ وشاہدہ وکاتبہ. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا سود کھاون والے تے اللہ دی لعنت دیون والے تے اللہ دی لعنت جرا گواہ بندا پیے اس سے بھی اللہ دی لعنت تے جرا دوہانو لکھ پڑھ کر کے دے لکھ پڑھ کر کے دیون والے تے اللہ دی لعنت. میں لفظ سنے نا حدیث سے لیکن معنی محتاط کرے سو. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے سود 70 گناہن 69 گناہ تبوں وڈے
سود 70 گناہاں وچوں ایک درم ایک چار نے سود لین دین بندے کیتے، ایک درم 4 آنے دے برابر 4 آنے دا سودی لین دین کیتے۔ 70 گناہاں وچوں چھوٹے تو چھوٹا گناہ ان یکر رجل ولا امہی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، 4 آنے سود لین دین کرن والا بندہ 70 گناہاں وچوں چھوٹا تو چھوٹا گناہ اسی جی میں بندہ سکی اما نال برا کام کرے۔ یہ حدیث پاک دے لفظ ہیں۔ اساں بینک وچ پیسے جمع کرا کے دے پرافٹ دے نام تے سود بیٹھے کھاندے ہیں، لوگاں نوں نقد پیسے دے کے تے سود تے وصولیاں پہ کرے نے۔ ساڈا کے بنسی حدیث دے لفظ نہیں یا کر رجل ولا امہی، اے سودی لین دین کرن والا بندہ ہے، قیامت ہونی ہے سلوک دے نال تھیندا رسی۔ اللہ دے محبوب جڑا باغ وچ چھوٹے چھوٹے بچے دے بچیاں بٹھا کے بزرگ نظر آئے، اے حضرت ابراہیم علیہ السلام تے چھوٹے چھوٹے بچے تے بچیاں اے اوہن جڑے بچپن دے اندر فوت تھی گئے۔ اس تو اتے جڑے باغی لے کے گئے ہیں عام ایمانداراں دا باغ آئی تے جڑا بندہ بھا پھڑکے دا بیٹھا ہئی، اے جہنم دی بھانو کنٹرول کرن والا فرشتہ ہے، جہنم دی بھانو ہلکا نہیں ہون دے دا۔ اتے جرا باغ نظر آیا ہے عام ایماندار مومن مردہ تے عورتاں دی رہائش ہے، اس تو اعلیٰ جرا باغ نظر آیا ہے اے شہیداں دا مقام ہے۔ شہادت تو بعد شہیداں دی روح اس مقام تے پہنچ ویندیاں، جسم انہاں دے دنیا وچ تے جرا سر دے اتے چٹا بدل نظر آیا ہے، ہاذا منزلک، اللہ دے محبوب جنت وچ تہاڈا محل ہے۔ اچھا آپ نے فرمایا دانی ادخل منزلی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، ہٹو نا پاسے دے تھیو نا، فرشتو ہٹ ونجو میں اپنے محل دے اندر جانا چاہنا۔ فرشتہ کا نہیں حضرت، انہو قد باقی لکم عمر لم تستکملہ فلم استکملت اتیت منزلک، اجر توری دنیا والی عمر رندھیے، دنیا والی عمر پوری تھی گئی، تو سا اسے جنت علی محلی چاہ جاؤنے۔ اس واسطے عقیدہ رکھنے سارے دوستوں میں سمیت مرد دم تک وفات تو بعد آپ صلی اللہ علیہ وسلم دا جسم محفوظ معطر ہے، مطہر ہے، مقدس ہے، زمین دی مٹی دے کیڑا مکوڑا پیغمبر دے جسم نو نہیں کھا سکدا، جسم تر و تازہ موجود قیامت تک، تے روح دا ٹھکانہ ہے جنت اللہ۔ اے میں تانوں روحانی معراج ہی سنایا ہے، جڑے 27 روحانی معراج ہوئے ہیں، اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ قاری سعید صاحب واسطے